محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ حضرات، جانشین شیخ القرآن حضرت مولانا قاری نعیم الرحمن شیو پوری صاحب وہ بھی تشریف لا چکے ہیں۔ اب آپ کے سامنے بلا تاخیر دعوت خطاب دیتا ہوں حضرت مولانا حافظ ابوبکر صدیق معاویہ صاحب، جو کہ منڈی وار برٹن سے ننکانہ کی سرزمین سے سفر کر کے آپ کے سامنے تشریف فرما ہے۔ حضرت مولانا حافظ ابوبکر صدیق معاویہ صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره، الحمد للہ رب الارباب ومسبب الاسباب، غافر الذنب وقابل التوب شدید العقاب، اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، من ہمزہ ونفخہ ونفثہ، بسم اللہ الرحمن الرحیم، وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ قال النبی صلی اللہ علیہ وسلم: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين۔ قال الله تبارك وتعالى في شان حبيبه: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم۔
آقا تیری نسبت سے ہے توقیر میری لوگوں میں، تو اگر الگ ہو تو میری ذات میں رکھا کیا ہے؟ اور آؤ کہ مدینے کے فقیروں سے ملیں، ان بادشاہوں کی ملاقات میں رکھا کیا ہے؟ تمام قسم دی حمد و ثنا اس اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اعلی و بالا واسطے، جو کل کائنات داتا، مشکل کشا، حاجت روا، غوث اعظم، دستگیر علی کل شیء قدیر ہے، انگنت لاتعداد بے حد و حساب درود و سلام آقا دو جہاں، سرور کائنات، فخر موجودات، امام الانبیاء، امام کل، فخر الرسل، دانائے سبل، مولا کل، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک واسطے اللہ رب العزت دا بڑا خاص کرم فضل احسان ہے کہ جس رب العالمین نے سانو سارے انو اپنے پاک گھر دے اندر بیٹھن دی توفیق عطا فرمائی۔ میں دعا کروں گا سن کے دل نال آمین کہنا، رب کائنات جی ساڑا سارے دا اتھے آنا خالصتاً اپنی رضا واسطے قبول فرما کے کل قیامت والے دن بغیر حساب و کتاب تو جنت الفردوس دا داخلہ نصیب فرما۔ عزیز ساتھیو، مینوں شان مصطفیٰ دے حوالے دے نال بیان کرن دا حکم ہوئے، میں انشاءاللہ تعالی تواڈے درمیان اور خطیب پاکستان حضرت مولانا قاری نعیم الرحمن شیخپری حافظہ اللہ تعالی دے درمیان زیادہ دیر حائل نہیں ہوواں گا۔ قرآن پاک دیاں چند آیات مبارکہ اور نبی علیہ السلام دیاں چند حدیث مبارکہ انشاءاللہ تعالی سنا کے تساں حباب کو اجازت چاہواں گا۔ دوران گفتگو نبی پاک دا نام آئے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کہنے 10 رحمتاں دا نزول ہوئے گا، اللہ 10 درجات بلند فرمان گے اور نامہ اعمال 10 نیکیاں بھی لکھیاں جان گیاں، اور جڑا بندہ نبی علیہ السلام دا نام سن کے جان بجھ کے درود نہیں پڑھدا، جبریل امین دی بد دعا ہے اللہ اس بندے دی دنیا آخرت تباہ کر دے، اور نبی پاک نے اس دے آمین آکھی۔ اس واسطے درود پاک پڑھنے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم سیدنا عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے لوگو میں جے کلمہ نہیں پڑھیا، میں نبی علیہ السلام دے کول آیا اور آ کے نبی علیہ السلام نال گلاں باتاں کیتیاں، اور آقا کائنات علیہ السلام نو آ کے کہنا یا رسول اللہ میرے ماں باپ قربان جامن، توجہ کرنا، میں چند گزارشات کرنا چاہنا۔ اے عبداللہ کی گزارشات کرنا چاہتے ہو؟ یا رسول اللہ میں تورات پڑھیا، میں تورات دے اندر تواڈی عزت، تواڈی عظمت، تواڈی شان اور مقام نو پڑھے، اللہ دے رسول تواڈا مقام تے تورات اندر موجود ہی موجود ہے، اللہ نے تواڈے یاراں دا یعنی تواڈے صحابہ دا ذکر بھی تورات اندر کیتا ہے۔ اللہ دے نبی فرماندے نے عبداللہ کیویں کیتا ہے؟ فرمایا یا رسول اللہ میں تورات نو پڑھے ہے، ایک پورے دا پورا چیپٹر، ایک پورے دا پورا باب اللہ نے تورات اندر امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی عزت، عظمت اور شان اور مقام اندر بیان فرمائے۔ یا رسول اللہ میں پڑھے ہے کہ آخری نبی جیڑا ہوئے گا اوندے جڑے یار ہون گے، اوندے جڑے صحابہ ہون گے، اللہ آسمانہ تو وحی نازل کرے گا، نبی دے یار اس وحی نو رب دی رحمت دے نال اپنے سینے تک محفوظ کر کے نبی دی امت تک پہنچان گے۔ یا رسول اللہ میں آیا، میں جدوں دا آیا، میں تواڈے یاراں دیاں زباناں ہلدا ویکھ رہا،
آقا کائنات جی جیڑا قرآن تواڈے تے نازل ہوندا ہے صحابہ کرام زبانی یاد کر کے اپنے سینے اندر محفوظ کر دے نے، یعنی تواڈی شان تے ایک پاسے، تواڈا مقام تے ایک پاسے، اللہ دے نبی جی رب کعبہ دی قسم ہے میں تواڈے انہاں یاراں دا ذکر بھی قرآن پاک تورات دے اندر پڑھے ہے، اور تورات اور انجیل اور جتنے بھی صحیفے گزرے نے انہاں سارے دے اندر رب کائنات نے اپنی آخری پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ذکر کیتا ہے۔ آئیے ذرا قرآن پڑھئے اور رب کائنات دی قسم ہے سارے دا سارا قرآن اللہ نے میرے مصطفیٰ دی عزت اور عظمت اندر بیان فرمایا۔ تیری اور میری ماں سیدہ عائشہ رضی اللہ تعالی، جنہ دی ماں محبت نہ بولو ذرا، رضی اللہ تعالی عنہا، سوال ہو یا اماں نبی پاک دا خلق کیا ہے؟ اماں فرما دیا نے کانا خلقہ القرآن، تو ساں قرآن نہیں پڑھیا، اللہ نے سارے دا سارا قرآن میرے نبی دی شان اندر نازل فرمایا ہے۔ آئیے ذرا قرآن پاک دی آیات مبارکہ پڑھ کے حدیث پاک وال جاواں گے۔ اللہ میں جو بیان کراں مینوں صحیح معنیاں دے اندر بیان کرن دی، پھر سانو ساریاں نو مل کے قرآن و حدیث دی عمل کرن دی توفیق عطا فرما۔ تیرے اور میرے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ، محبت نہ پڑھو ذرا صلی اللہ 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 اللہ، میں قربان جاواں حضرات دی وقار ذرا غور کرو۔ حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو مسلمانوں، میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دے رب کائنات نے قرآن کریم نازل فرمایا، میرے نبی دیاں زلفاں دا ذکر آیا، رب کائنات نے قرآن نازل فرمایا، میرے نبی دے ماتھا مبارک دا ذکر آیا، رب کائنات نے قرآن نازل فرمایا، میرے نبی دے رخساراں دا ذکر آیا، رب کائنات نے قرآن نازل فرمایا۔ مسلمانوں، میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی زبان دا ذکر آیا، رب کائنات نے قرآن کریم نازل فرمایا، میرے نبی پاک دے سینہ پاک دا ذکر آیا، رب کائنات نے قرآن کریم نازل فرمایا۔ اوے پکھڑے والی دے رہنے والوں مسلمانوں، میں شروع دے اندر ہی اللہ دا واسطہ دے کے کہاں گا، اساں ثواب لینا ہے، رب دے گھر دے اندر بیٹھنا ہے تے ثواب دی نیت دے نال اللہ دے قرآن نو سننا ہے پوری توجہ دے نال، ادھر ادھر نظرانی دوڑانیاں، قرآن دی بے ادبی نہیں کرنی، نبی پاک دے فرمان دی بے ادبی نہیں کرنی، میرے ول ویکھنا ہے۔ رب کائنات نے میرے نبی علیہ السلام دے جسم پاک دا ذکر فرمایا قرآن اندر، میرے نبی دے مشن پاک دا ذکر فرمایا قرآن اندر، رب کائنات نے میرے نبی دیاں زلفاں دا ذکر فرمایا، اللہ کریم نے فرمایا واللیل اذا یغشی، میرے نبی صلی اللہ علیہ وسلم دے ماتھا مبارک دا ذکر فرمایا، رب کائنات نے فرمایا قد نرى تقلب وجهك في السماء فلنولينك قبلة تھوڑی کو کھول دینا۔ اللہ اللہ اللہ، میں قربان جاواں مسلمانوں، میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی زبان پاک دا ذکر آیا، رب کائنات دا قرآن سن دے جانا ہے۔ اللہ سونیا تینو تیری رحمت دا واسطہ اللہ گناہگاراں نو قرآن پڑھن دی توفیق عطا فرما۔ انج نہ کریا کرو جیڑا بندہ اندر داخل ہوندا ہے اونوں پتہ نہیں کیڑیاں نظراں نال ویکھدے ہو۔ میں شروع اندر آکھیا جے بہنے تے قرآن دا ادب کردیاں ہویا، مسجد دا ادب کردیاں ہویا، رب کائنات نے میرے نبی دے چہرہ پاک دا ذکر فرمایا۔ اللہ کریم نے فرمایا والضحى واللیل اذا سجى ما ودعك ربك وما
ما قالا میرے نبی صلی اللہ علیہ وسلم دی زبان پاک دا ذکر آیا اے مسلمانوں اے کیڑی زبان ہے جس زبان اندروں جدوں نکلے آئے حق نکلے آؤ رب کائنات نے فرمایا لا تحرک بہ لسانک لتعجل بہ میرے نبی صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دا ذکر آیا لوگو رب کائنات نے تی پارے میرے نبی دے سینہ پاک دے نازل فرمائے اللہ کریم نے میرے نبی صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دا ذکر فرمایا اللہ کریم نے فرمایا الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک میرے نبی صلی اللہ علیہ وسلم دے سونے سونے حداں دا ذکر آیا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو رب کائنات دی قسم ہے ساری کائنات دی نرمی کٹھی کر کے اپنے نبی پاک دے ہتھاں دی نرمی تو بار دیواؤ میرے نبی دے ہتھاں دا ذکر آیا اللہ کریم نے فرمایا ما رمیت اذ رمیت ولا کن اللہ رما میرے نبی صلی اللہ علیہ وسلم دے بولن دی واری آئی میرے نبی دے بولن دی واری آئی اج تو بولے اج میں بولا اج مولانا صاحب بولن اج میرے محترم صدیق باجوہ صاحب بولن اپنی مرضی نال بولن میرے نبی دے بولن دی واری آئی رب کائنات نے فرمایا لوگو میرا نبی جدوں بھی بول دے اپنے رب دی مرضی نال بول دے رب کائنات نے میرے نبی دے بولن دا ذکر فرمایا اللہ کریم نے فرمایا والنجم اذا غوا ما ضل صاحبكم وما غوا وما ينطق عن الهوى إن هو إلا وحي کریم صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھ دے والو میرے نبی علیہ السلام دی اہل بیت دا ذکر فرمایا اللہ کریم نے فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اللہ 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 میں قربان جاواں لوگو میرے نبی صلی اللہ علیہ وسلم تے وہی نازل ہون دا ذکر فرمایا ہائے اللہ میں قربان جاواں تے کسے شاعر نے بڑا پیارا نقشہ کھچیا اللہ اکبر اللہ ذرا محبت نے ایک باری کہہ دیو سبحان اللہ جڑے جڑے نبی پاک دی نعت سننا چاہندے ہو ذرا جا کے کہو سبحان اللہ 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 رخ پر نور پہ رخ پر نور پہ کچھ اور بھی انوار آئے رخ پر نور پہ رخ پر نور پہ کچھ اور بھی انوار آئے لے کے قرآن لے کے قرآن لے کے قرآن جو ہیرا سے میری سرکار آئے اقرأ بسم ربک الذی خلق خلق الانسان من علق اقرأ وربک الاکرم لے کے قرآن جو ہیرا سے میری سرکار آئے اور سارے نبیوں توجہ کرنا اور سارے نبیوں میں کیوں نہ ہو دھج نرالی ان کی ہاں سارے نبیوں میں کیوں نہ ہو دھج نرالی ان کی ہاں باندھ کر میرے بل بیکھنا باندھ کر ختم نبوت کی وہ دستار آئے ما کان محمد نبا احد من رجالکم ولکن
رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیم۔ گل سچی یہ ہے کہ اگر آپ قرآن ہی پڑھ دے جائیے تو وقت مکمل ہو جائے گا۔ اللہ نے میرے نبی دیاں بیویاں دا ذکر، نبی دے اپنیاں دا ذکر، نبی دے شہراں دا ذکر، نبی دے زمانے دا ذکر، نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صحابہ دا ذکر، میرے مصطفیٰ علیہ السلام دے دناں دا ذکر، آپ دیاں راتاں دا ذکر، میرے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دیاں جنگاں دا ذکر۔ گل مقدی مقامہ 1,00,000 تے کمو پیش 24,000 پیغمبر اللہ نے اس کائنات اندر مبعوث فرمائے۔ پکھڑے والی دے رہنے والوں مسلمانوں، کسے نبی دا ذکر قرآن اندر موجود ہے تے کسے نبی دا ذکر موجود ہے کوئی نہیں، لیکن جیڑی جیڑی چیز میرے نبی نال جوڑ گئی اللہ نے انہوں قرآن بنا دیتا۔ بولو کی بنا دیتا؟ سارے گاج کے بولو جنہوں اللہ نے بولن دی طاقت دیتی، اللہ نے کی بنا دیتا؟ اجے بھی آواز نہیں آئی، قرآن بنا دیتا۔ اللہ پڑھن دی توفیق عطا فرما، کی بنا دیتا؟ قرآن بنا دیتا۔ وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ، سوڑیاں تیرے ذکر نو بلند کر دیتا ہے، تیرے ذکر نو بلند کر دیتا ہے۔ خدا تو بات اس کائنات اندر اگر ذکر بلند ہوئے گا تے محمد الرسول اللہ بعد از بزرگ تو ہی ہے قصہ مختصر۔ اللہ دی ذات تو بات اگر کوئی بزرگ ہستی ہے تے جناب محمد الرسول اللہ، محبت نہ پڑھو صلی اللہ علیہ وسلم۔ ہن توجہ کرنا، میں نبی علیہ السلام دی شان پاک اندر چند حدیثاں سنا کے اپنی بات کو مکمل کراں۔ تیرے اور میرے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی شان پاک اندر حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ، لوگوں صحابی رسول میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دا پیارا دیوانہ، آپ فرماندے نے لوگوں حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی شان اور مقام نو بیان کر دیا آیا۔ حضرت عبداللہ بن مسعود فرماندے نے فرمایا کائنات والے ہو توجہ کرے ہو، میں روٹی کھاواں تو کھاویں، مولانا روٹی کھان، اللہ اکبر اللہ، سارے روٹی کھائیے تے پڑھنے ہیں بسم اللہ، کی پڑھنے ہیں؟ سارے بولو کی پڑھنے ہیں؟ اللہ دا ذکر کرنے ہیں۔ مسلم شریف دی روایت ہے، حضرت عبداللہ بن مسعود فرماندے نے لوگوں رب کائنات دی قسم ہے، میرے نبی جدو روٹی دا لقمہ توڑ کے اپنے منہ دے قریب لے جاندے، روٹی دے لقمے نو اتنی خوشی ہوندی کہ روٹی دے لقمے چو اللہ دیاں حمدہ تے سناواں دیاں آوازاں آیا کر دیاں۔ ہائے اللہ میں قربان جاواں، اے روٹی دا بے جان لقمہ تیرے اور میرے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی شان پاک اندر اللہ دیاں حمدہ تے سناواں بیان کر دے۔ اللہ اکبر اللہ۔ حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ مسند احمد دی روایت پر ایک باری مل کے درود پاک پڑھنا ہے، جناب محمد الرسول اللہ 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 میں قربان جاواں سیدنا انس رضی اللہ تعالیٰ عنہ صحابی رسول میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والوں مسلمانوں، میرے نبی پاک دی دن رات خدمت کرنے والا میرے نبی علیہ السلام دا غلام ہے۔ حضرت انس فرماندے نے لوگوں ایک دن میں نبی علیہ السلام دے نال جا رہا ہوں، حضرت رسول اللہ دے نال سفر کر رہا، توجہ کرنا رب کائنات دی قسم ہے، انسان تے انسان رہ گئے، جن تے جن رہ گئے، فرشتے تے فرشتے رہ گئے، اللہ دی قسم میں بے جان چیزاں بھی میرے نبی پاک دا ادب کر دیاں نے، بے جان چیزاں بھی نبی پاک دا حکم من دیاں نے، آپ دا احترام کر دیاں نے۔ حضرت انس فرماندے نے لوگوں میں نبی پاک دے نال جا رہا ہوں، حضرت رسول اللہ فرماندے نے انس ٹھہر جاؤ، میں ذرا قضائے حاجت تو فارغ ہو کے آیا ہوں۔ ہن رب کائنات دی قسم ہے ساری کائنات دی شرم و حیا ایک پاسے، میرے نبی دی شرم و حیا دا مقابلہ نہیں
کر سکتی. حضرت انس فرماندے نے لوگو نبی علیہ السلام ٹر دے جاندے نے کوئی درخت نظر نہیں آندا, کوئی چاڑیاں نظر نہیں آندیاں, کوئی پہاڑی تے کوئی ٹیلا نظر نہیں آندا. جندے پیچھے بیٹھ کے جندی اوڑ دے پیچھے ہو کے میرے نبی قضائے حاجت تو فارغ ہو جان. حضرت انس فرماندے نے لوگو میرے نبی اتنا دور چلے گئے کہ مینوں ڈر لگ دے کہ کتے نظراں تو جلنا ہو جان. نبی علیہ السلام کافی دور چلے گئے. میرے نبی نے جا کے ویکھیا دو درخت کھڑے ہوئے نے, ایک سجے لگائے ایک کھبے لگائے. میرے نبی علیہ السلام نے اینڈ کر کے درخت نو اشارہ فرمایا, اوے درختاں رب دے حکم دے نال میں پیغمبر دے قدماں چا جاؤ. حضرت انس فرماندے نے لوگو رب کائنات دی قسم ہے نبی علیہ السلام دے حکم کرن دی دیر درخت زمین نو چیردا میرے مصطفیٰ بے قدماں دے اندر آ کے کھڑا ہو گیا. حضرت رسول اللہ نے دوجے درخت نو اشارہ فرمایا, دوجا درخت بھی زمین نو چیردا میرے نبی علیہ السلام دے قدماں جا کے کھڑا ہو گیا. حضرت انس فرماندے نے لوگو نبی پاک نے دوواں درختاں نو پکڑ کے جوڑ دیتا, ایک دوار نما چیز بنا لئی, قضائے حاجت تو فارغ ہو گئے. اللہ میں قربان جاواں مسلمانوں, حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم قضائے حاجت تو فارغ ہو گئے. حضرت انس فرماندے نے لوگو نبی علیہ السلام نے دوواں درختاں نو حکم فرمایا, اوے درختوں میں اللہ دا رسول ہاں, میں تانوں حکم دینا وا اپنی جگہ تے واپس جا کے کھڑے ہو جاؤ. حضرت انس فرماندے نے رب کائنات دی قسم میں اپنی اکھاں نال ویکھیا دوویں درخت زمین نو چیر دے دوویں درخت زمین نو چیر دے اپنی جگہ تے واپس جا کے کھڑے ہو گئے. مسلمانوں ذرا غور کر دے جانا, حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والوں, میرے نبی علیہ السلام دے دیوانے ہو, میرے نبی تے اپنی جان دے نظرانے تک پیش کرنے والوں ذرا غور کر دے جانا. میرے نبی علیہ السلام دا بچپن بھی آلہ, میرے نبی دی جوانی بھی آلہ, میرے نبی دا لڑکپن بھی آلہ, میرے نبی دا اٹھنا بھی آلہ, میرے نبی دا بینا بھی آلہ, میرے نبی دا چلنا بھی آلہ, میرے نبی دا سونا بھی آلہ. رب کائنات دی قسم ہے میرا نبی سب نالوں آلہ. حضرت رسول اللہ فرماندے نے لوگو میں چھوٹی جی عمر اندر اپنے گھر دے اندر موجود آؤ, اپنے چاچے ابو طالب دے گھر دے اندر موجود آؤ. مکے اندر بارش نہیں ہوندی, قید سالیاں پہ گئیاں, لوگ اکٹھے ہو کے آگے آندے نے ابو طالب چل چلیے بیت اللہ چلیے تے رب کائنات کو بارش منگیے. حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی 12-13 سال دی عمر. حضرت رسول اللہ فرماندے نے لوگو میرے چاچے نے میرا ہاتھ پکڑیا, مینوں لے کے بیت اللہ دے سین اندر آ گئے. ہن لوگی کھڑے ہوئے نے کہ رب کائنات دے سامنے آرزواں کران گے, اللہ آسماناں تو بارش نازل فرما دین گے. اللہ دے نبی فرماندے نے میرے چاچے نے میرا ہاتھ پکڑیا, ہاتھ پکڑ کے مینوں بیت اللہ دی کندھ دے قریب لے گئے. میرے جس میری کمیز دے بٹنا نو کھولیا, میرے کرتے نو کھول کے اینڈ کر کے ابو طالب نے میرا سینہ بیت اللہ نہ لایا. امام کائنات فرماندے نے لوگو میرا سینہ بیت اللہ نہ لگن دی دیر ہے, اللہ نے آسمانہ تو رحمت دا می نازل فرما دیتا ہے, رحمت دا می نازل فرما دیتا ہو, رحمت دا می نازل فرمایا. مسلمانوں میرے نبی دا بچپن بھی آلہ, میرے نبی دی جوانی بھی آلہ, میرے نبی علیہ السلام دی تجارت بھی آلہ, میرے نبی دے سفر بھی آلہ. حضرت خدیجہ رضی اللہ تعالیٰ عنہا آپ دے غلام فرماندے نے لوگو اسی نبی پاک نل جا رہے ہیں, اسی شام دے سفر دے جا رہے ہیں.
حضرت خدیجہ دے مال دی تجارت کرنے واسطے جا رہے ہیں رستے دے اندر میں کیویں نا جدوں توپاں دیے اللہ دے نورانی فرشتے آ جاندے نے میرے نبی دے سر مبارک دے سایہ کر دیندے نے نبی پاک جس درخت تے بیندے نے جس درخت دے نیچے بیندے نے رب کائنات دے حکم دے نال او درخت میرے مصطفیٰ دے سر مبارک دی طرف جھک جاندے اللہ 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 میں قربان جاواں اے غلام حضرت خدیجہ نو آندا نہیں خدیجہ میں تینوں سونے دیاں کیڑیاں کیڑیاں صفتاں دساں کیڑے کیڑے مقام دساں کیڑی کیڑی عزت دساں اس علاقے دے اندر ایک راہب ملیا ایک پادری ملیا مینوں پوچھدا اے کون ہے میں آکھیا ایندا نام محمد ہے میں مکے تو تجارت واسطے نہ لے کے آیا ہوں او پادری بول کے آندا رب کعبہ دی قسم ہے اے بندہ کوئی عام نہیں اے اللہ دا نبی ہے اے اللہ دا آخری نبی ہے اے اللہ دا آخری نبی ہے جندیاں صفتاں تورات اندر پڑھیاں جندیاں صفتاں انجیل اندر پڑھیاں تے حضرت محمد الرسول اللہ سارے پڑھو ایک باری صلی اللہ علیہ وسلم دے نازل ہون والے قرآن اندر بھی رب کائنات نے میرے نبی دے خاتم النبیین ہون دا ذکر فرمایا اللہ کریم نے فرمایا ما کان محمد النبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما اللہ نے میرے نبی نو ختم نبوت دا تاج پہنا کے بھیجیا اے تورات اندر انجیل اندر اور باقی صحیفے اندر بھی میرے مصطفیٰ دی شان موجود ہے توجہ کرنا میں چند باتاں کر کے اپنی بات نو مکمل کراں خدا کریم دی قسم ہے میں مصطفیٰ دا چہرہ ویکھاں سب نالوں اعلیٰ آقا دا کردار ویکھاں سب نالوں اعلیٰ مصطفیٰ دا پیار ویکھاں سب نالوں اعلیٰ نبی علیہ السلام دی اللہ اکبر اللہ مجلس دا نظارہ کراں سب نالوں اعلیٰ میرے مصطفیٰ دے میں سفر ویکھاں سب نالوں اعلیٰ آقا دیاں راتاں ویکھاں سب نالوں اللہ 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 میں قربان جاواں اے کائنات دے اندر زندگی گزارنے والو پھر جیڑا کائنات دے امام نال پیار کر دے رب کائنات دی قسم اللہ اندر نال پیار کر دے بولو کون اندر نال پیار کر دے اللہ پیار کر دے اور دنیا اندر بھی عزتاں اور اللہ کل قیامت والے دن بھی عزتاں عطا فرمائے گا توجہ کرنا مسند احمد یہ روایت پیش کر کے بات کو مکمل کراں تیرے اور میرے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ تھک گئے ہو بولو پکی گالے پھر محبت نہ پڑھو جناب محمد الرسول اللہ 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 میں قربان جاواں میں بڑا شارٹ کٹ کردا جا رہا ہوں مولانا نے اگے اسلام آباد دا سفر کرنا ہے ذرا توجہ کر دے جانا ہو حضرت رسول اللہ دا کلمہ پڑھنے والوں مسلمانوں حضرت عبداللہ بن عمیس رضی اللہ تعالیٰ عنہ صحابی رسول میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی مجلس دی اندر بیٹھے ہوئے نے اوہ پکھڑے والی دے رہنے والوں مسلمانوں آج میرے نبی دی ذات نال پیار کر لو میرے نبی دی بات نال پیار کر لو رب کائنات دی قسم ہے اللہ دنیا تے بھی عزتاں دے گا تے قیامت والے دن رب کائنات اپنے عرش دا سایہ نصیب فرما دین گے اللہ سونیا تینو تیری رحمت دا واسطہ اللہ اپنی رحمت دے نال اپنے سونے نبی نال پیار کرن دی توفیق عطا فرماؤ اجے بھی کئی بندے ادھر ادھر ویکھ رہے نے ذرا غور کرنا ہو حدیث پاک نو ذرا توجہ نال سننا ہو میرے نبی علیہ السلام نے فرمایا عبداللہ بن عمیس جی اللہ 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 میں قربان جاواں میدان عرفات دے اندر تانوں ایک بے ایماناں دا گروہ ملے گا جنہاں دا سردار ابی سفیان ہے اے ابی سفیان بے ایمان ہے 10-15 گنڈے نار رلائے ہوئے نے 10-15 دہشت گرد نار رلائے ہوئے نے میرے نبی نو قتل کرن دا ارادہ بنایا ہو
اللہ دے رسول فرماندے نے عبداللہ اے تینوں میدان عرفات اندر ملے گا، میدان عرفات دی فلاں فلاں جگہ تے ملے گا۔ حضرت عبداللہ بن امیس فرماندے نے لوگو میں اپنی تلوار نو تیز کیتا، اپنی تلوار تیز کر کے تے میں مکے دا سفر شروع کر دیتا ہوں۔ ہن ذرا غور کر دے جانا، حضرت عبداللہ بن امیس فرماندے نے لوگو جدوں میں میدان عرفات اندر پہنچیا واں، رب کعبہ دی قسم جتھے نبی علیہ السلام نے مینوں نشان دیاں کیتیاں کہ ایتھے تینوں بے ایمان ملن گے، اللہ دی قسم نہ انچ دروازے نہ انچ دروازے بالکل اوتھے ہی بیٹھے ہوئے نے، کیونکہ میرا نبی بول دے تے رب دی وحی نال بول دے، بولو میرا نبی بول دے تے رب دی جنہ دا عقیدہ ہے بولو میرا نبی بول دے تے رب دی وحی نال بول دے، رب دی وحی نال بول دے۔ اللہ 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 میں قربان جاواں لوگو، حضرت عبداللہ فرماندے نے جڑے ویلے میں اوتھے پہنچے آؤ مینوں یاد آیا عصر دی نماز دا ٹائم جا رہے ہے تے مغرب دی نماز دا ٹائم شروع ہو رہے ہے۔ ہن حضرت عبداللہ فرماندے نے لوگو اگر میں نماز پڑھنا وا انہاں بے ایماناں نوں پتہ چل جانا ہے کہ میں مسلمان آؤں، کیونکہ بین العبدی و بین الکفر ترک الصلاۃ، بین العبدی و بین الشرک ترک الصلاۃ، مسلمان تے کافر دے درمیان فرق کر دیے تے نماز کر دیے۔ انہاں کافراں نوں بھی پتہ ہے، انہاں بے ایماناں نوں بھی پتہ ہے کہ نماز پڑھن والا مسلمان ہے، جڑا نماز نہیں پڑھدا اوندا اسلام نال تعلق ہی کوئی نہیں۔ ذرا غور کرنا، حضرت رسول اللہ فرماندے نے لوگو جنہیں عصر دی نماز جان بجھ کے چھڈ دیتی ان دی زندگی دے پچھلے سارے نیک اعمال ضائع، ان دی زندگی دے پچھلے سارے صدقات ضائع، ان دے روزے ضائع، ان دے صدقات ضائع، ان دیاں نمازاں ضائع، ان دے حج ضائع، ان دیاں قرآن دیاں تلاوتاں ضائع، مسجد دے اندر قیام کرنا ضائع۔ حضرت عبداللہ فرماندے نے لوگو اور میرے دل دے اندر دو خیال آ رہے نے، دو خیال آ رہے نے، اگر میں نماز پڑھنا واں انہاں نوں پتہ چل جانا ہے میں مسلمان ہاں، اگر میں نماز چھڈنا واں اللہ اکبر اللہ میرے پچھلے عمل ضائع ہو جاندے نے۔ حضرت عبداللہ فرماندے نے لوگو میں ٹر دیاں نماز شروع کر دیتی، نماز خوف پڑھنا شروع کر دیتی۔ رب کائنات نو آسمان تے بیٹھیاں نبی دے یار دی ادا اتنی پسند آئی ہے، اتنی پسند آئی ہے، رب کائنات نے نماز خوف نو دین دا حصہ بنا دیتا، دین دا حصہ بنا دیتا۔ حضرت عبداللہ فرماندے نے لوگو جڑے ویلے میری نماز مکی ہے اینڈ کر کے میں بے ایماناں دے قریب آ گیا ہوں، اللہ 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 میں جا کے ملیا ہوں، میں انہاں نوں پوچھنا تواڈا سردار کون ہے؟ ابھی سفیان سینہ کٹ کے آندا ہے میں انہاں دا سردار ہوں۔ حضرت عبداللہ فرماندے نے لوگو میں دے نال چال چلی، مینوں آکھیا یار مکے دے اندر مدینے دے اندر ایک محمد نامی شخص صلی اللہ علیہ وسلم جنہیں فساد پھلایا ہوئے ہیں، جنہیں لڑائی تے جھگڑے پھلائے ہوئے نے، اللہ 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 میں قربان جاواں معاذ اللہ غور کرے ہو۔ اے حضرت عبداللہ کہہ رہے نے یار خاندانہ دے اندر انہیں لڑائیاں پائیاں ہوئیاں نے، میں ان دے قتل دا منصوبہ بنائے۔ ابھی سفیان بھی بول کے آمدے یار میں بھی انہوں قتل کرنا چاہنا ماں، میں بھی انہوں قتل کرنا چاہنا ماں۔ حضرت عبداللہ فرماندے نے مینوں بھی اپنے نار رلا لو، توجہ کرنا، مینوں بھی اپنے نار رلا لو۔ حضرت عبداللہ فرماندے نے لوگو جدوں انہاں نوں میرے تے اعتماد آ گیا، میرے تے یقین آ گیا، میں انہاں دے نال کھل مل گیا۔ اللہ اکبر اللہ، سارے اپنے دھیانے بہ گئے، میں اپنی تلوار نوں کڈیا، تلوار کڈ کے ابھی سفیان دی گردن نوں تن تو جدا کیتا۔ حضرت عبداللہ فرماندے نے مسلمانوں میری دوڑ بڑی تیز ہے، میں دوڑدا مدینے دی طرف آ رہا ہوں، اے بے ایمان میری طرف دوڑے نے، لیکن جدوں ویکھیا میں قابو نہیں آنا، انہاں نے اپنی دوڑ نوں روک دیتا۔ حضرت عبداللہ فرماندے نے لوگو میں دوڑدا حضرت محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وسلم دے مدینہ پاک اندر آ گیا. نبی علیہ السلام بیٹھے ہوئے نے. آقا کائنات نو آ کے آنا سونیا میرے ماں باپ قربان جاون. ابھی سفیان دی میں گردن اتار آیا ہوں. حضرت عبداللہ بن امیس فرماندے نے لوگو نبی پاک دی گل منن دی وجہ تو نبی پاک نال پیار کرن دی وجہ تو اللہ دے نبی نے مینوں اپنا آسا مبارک اپنا ڈنڈا مبارک اپنی چھڑی مبارک مینوں تحفے دے اندر عنایت فرمائی. حضرت رسول اللہ فرماندے نے عبداللہ گستاخ نو مارائیں گستاخ نو مارائیں میں محمد رسول اللہ تینوں اپنا آسا انعام دے طور تے دینا ہو. اللہ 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 میں قربان جاواں. حضرت عبداللہ فرماندے نے میں اپنا آسا لے کے نبی پاک دا سوٹا لے کے مسجد نبوی دے اندر آ گیا ہوں. میرے نبی دے ہور بھی صحابہ مسجد دے اندر موجود نے. باقی صحابہ مینوں پوچھ دے نے عبداللہ نبی پاک دا آسا پکڑے آئی نبی پاک دا سوٹا لئی پھرنا خیر تینوں. حضرت عبداللہ فرماندے نے صحابیو میں نبی پاک دے گستاخ نو مار آیا وہاں. اللہ دے نبی نے اپنا ڈنڈا مینوں تحفے دے طور دے دیتا ہو. اللہ دے نبی نے اپنا آسا مینوں انعام دے طور دے دیتا ہو. صحابی بول کے آمدے نے عبداللہ نبی پاک دی تے عمر زیادہ وے جدی وجہ تو آسا پکڑ کے ٹر دے نے. تو تے جوان جہان بندہ ہے تو آسا کیوں پکڑ کے ٹریں گا. نبی پاک نو پوچھنا سیدھا میں کی کراؤں. حضرت عبداللہ واپس آ گئے. اوے پکھڑی والی دے رہنے والوں مسلمانوں حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والوں ہون اللہ دا واسطہ جے پوری توجہ میری طرف کرنا ہو. حضرت عبداللہ صالح کے واپس آ گئے. آ کے آمدے نے سونیا مینوں آسا دے دیتا مینوں آسا نام دے طور دے دیتا ہو. میں اندہ کی کرنا ہے. میرے نبی نے فرمایا عبداللہ اپنے گھر والیاں نو وصیت کر دے وہ جدو میں عبداللہ مر جاواں میرے نبی پاک دے آسے نو میری قبر اندر رکھ دینا ہو. اللہ دے نبی دی قبر اندر رکھیا جائے گا پھر کی بنے گا. آقا کائنات فرماندے نے عبداللہ کل قیامت دا دن ہوئے گا میرے نال پیار دی وجہ تو میرے نال محبت دی وجہ تو میری گل منن دی وجہ تو کل قیامت والے دن جدو تینوں اٹھایا جائے گا تیری قبر اندروں میرا آسا بھی نکالیا جائے گا. عبداللہ لکھاں کروڑا بندے آن گے اونا لکھاں کروڑا اندروں تو میرا آسا لے کے آئیں گا. میں تینوں پہچان کے اپنے نال جنت دا داخلہ رب گلو لے کے دے دیاں گا. اللہ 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 میرے نبی نال پیار کرنا ہے نا انشاءاللہ. اور میرے مالک تینوں تیری عزت دا واسطہ جے میں تیرے نبی دے یار تیرے نبی دی حرمت تے مر مٹن واسطے ہر وقت تیار رہندے سن. اللہ مینوں حکم ہے میں حکم دی تعمیل کراں گا. اللہ حرمت رسول تے جان قربان کرن دی توفیق عطا فرما. محبت نہ سارے کہہ دیو آمین. حرمت رسول پر سجا ہاتھ چکو جنہاں نو اللہ نے چکن دی طاقت دیتی. حرمت رسول پر تے محرم دا مہینہ ہے حرمت صحابہ پر گاج کے بولو حرمت صحابہ پر. پھر اللہ کو دعا کریے اللہ کیڑا دن ہوئے گا خدا دی قسمیں لوکی مر جاندے نے اپنیاں لڑائیاں اندر اپنیاں جھگڑیاں اندر ہسپتالاں اندر ہڈیاں رگڑ دے ہوئے مر جاندے نے. کوئی بیماریاں اندر مر جاندے نے کوئی ذاتی دشمنیاں چ مر جاندے نے. یار کیسی عظیم موت ہوئے گی کتنی شان والی موت ہوئے گی جڑی حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی شان اور مقام دی خاطر شہادت دی موت آ جائے گی. اللہ موت نصیب فرما. میں محبت اور پیار نہ لے کے بری ذرا کہہ دیو آمین. خدا بندے کریم کاش یہ موقع عطا کر دے. خدا بندے کریم کاش یہ موقع عطا کر
ہم اپنی جان اس جانے دو عالم پہ فدا کر دیں، ہم اپنی جان اس جانے دو عالم پہ فدا کر دیں۔ تمنا اے دل مزتر بس اتنی ہے، سر محشر غور کرنا، تمنا اے دل مزتر بس اتنی ہے، سر محشر کہ جب وہ جام کوثر دے تو ہونٹوں سے لگا کر دے۔ جڑا جڑا نبی پاک دے ہتھوں ہو دے کوثر دا پانی پینا چاہندے ایک واری ذرا دوویں ہاتھ چک کے کہہ دیو سبحان اللہ، کہ جب وہ جام کوثر دے تو ہونٹوں سے لگا کر دے۔ الکوثر فصلی لربک وانحر، کہ جب وہ جام کوثر دے تو ہونٹوں سے لگا کر دے۔ کیوں جی حوض کوثر تو پانی پینا ہے نا انشاءاللہ، سارے پینا ہے انشاءاللہ، تے حوض کوثر تو پانی پینا ہے تے اللہ نبی پاک علیہ السلام دے لواب والا پانی نصیب فرما۔ اللہ اکبر اللہ۔ آخری حدیث پاک غور فرمانا، میرے نبی کریم جناب محمد الرسول اللہ، میں شروع اندر عرض کیتا ہے میرے نبی دا بچپن بھی آلہ، جوانی بھی آلہ، آپ دا بڑھاپا بھی آلہ، چلنا بھی آلہ، بہنا بھی آلہ، اٹھنا بھی آلہ، سونا بھی آلہ، کھانا بھی آلہ۔ میرے نبی دا اخلاق بھی رب کائنات دی قسم ساری کائنات نالوں، جنہ دا یقین محبت نہ بولو، ساری کائنات نالوں اعلیٰ۔ انکا لعلی خلق عظیم، اللہ نے خلق عظیم دا پیکر بنایا ہے، خلق عظیم دا، عید دا دیاڑا۔ توجہ کرنا، آخری حدیث پاک، میرے مصطفیٰ علیہ السلام اپنے گھروں غسل فرما کے تیار ہو کے، توجہ کرنا ہے میرے نبی دی سیرت ہے، کیا اسی بھی انج کرنے ہاں؟ کدی اس طرح دا معاملہ سوچے ہے؟ کدی بچیاں یتیمہ دے سراں تے ہاتھ رکھے ہے؟ میرے نبی علیہ السلام دا اخلاق چیک کرنا، حضرت محمد الرسول اللہ، اللہ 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 میں قربان جاواں مسلمانوں، حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم عید دا دیاڑا، میرے نبی علیہ السلام نے غسل فرمایا، غسل فرما کے میرے نبی علیہ السلام نے کپڑے پہنے، کپڑے پہن کے میرے نبی علیہ السلام عیدگاہ دے اندر آ رہے نے۔ عیدگاہ دے اندر میرے نبی دے صحابہ موجود نے، میرے نبی دے یار موجود نے، میرے نبی علیہ السلام دے جانثار موجود نے، میرے نبی دی نمازاں دے گواہ موجود نے، میرے نبی دے روزیاں دے گواہ موجود نے، میرے نبی دے کلمے دے گواہ موجود نے۔ اوے پکھڑے والی دے رہنے والوں مسلمانوں، اے محرم الحرام دا مہینہ جا رہے ہیں، کچھ بے ایمان واقع کربلا دی آڑ اندر میرے نبی دے یاراں تے زبان درازی کر دینے۔ رب کائنات دی قسم ہے جڑا میرے نبی دے ایک صحابی تے بھی تبرہ کر دے، اللہ دی قسم ایسا بے ایمان مسلمان ہو سکتا، ایمان دی گواہی دینی ہے، ایسا جہنم دا خنزیر بے ایمان مسلمان ہو سکتا جڑا صحابہ دا دشمن ہے، ساڈا دشمن۔ غور کرنا، نبی پاک دے صحابہ عیدگاہ دے اندر موجود نے، میرے نبی علیہ السلام تشریف لے کے آ رہے نے، رستے دے اندر میرے نبی پاک نے ویکھیا ایک چھوٹا جہا بچہ گلی دی
نکر دے اندر کھڑا ہویا رو رہے ہیں. اس بچے نے کپڑے نوے کو نہیں پائے, اس بچے نے غسل کوئی نہیں کیتا, انہیں نوی جتی کوئی نہیں پائی ہوئی. اللہ اکبر اللہ, بچہ رو رہے ہیں. کوئی تیرے میرے ورگا ہوندا ہو, اللہ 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 چپ کر کے کولوں دی گزر جاندا. میں نوے کپڑے پائے ہوئے نے, میں نوی جتی پائی ہوئی ہے, میں مہنگی عطر لائی ہوئی ہے, میں ان دے کول کیوں بیٹھا ہوں. اللہ اللہ اللہ, میرے نبی زمین تے بیٹھ گئے. آئے اللہ میں قربان جاواں, میرے نبی علیہ السلام نے اس بچے دے سر مبارک دے ہاتھ پھیرے آؤ. آقا کائنات فرماندے نے بچیاں کیوں رونا ہے, عید دا دیہاڑا, لوکاں دے بچے کپڑے پہن کے عیدگاہ اندر آ گئے, لوکاں دے بچے نہا کے عیدگاہ دے اندر آ گئے. تو کپڑے کیوں نہیں پہنے, تو غسل کیوں نہیں کیتا, تو نوی جتی کیوں نہیں پائی. اے بچہ روندا روندا آندا ہے سونیا جتیاں نویاں یو پاؤندے نے جنہاں دے ماں باپ سر تے زندہ ہوندے نے. ہائے کپڑے نوے یو پاؤندے نے جنہاں دے ماں باپ زندہ ہوندے نے. سونیا میری ماں کوئی نہیں, میری ماں کوئی نہیں, میرا باپ کوئی نہیں, میں نوے کپڑے کتھوں لواں, میں نوی جتی کیویں پاواں تے کیویں تیار ہو کے عیدگاہ دے اندر جاواں. میرے نبی علیہ السلام نو اپنی یتیمی یاد آ گئی. علم یجد کا یتیم الفاوا, رب کائنات جی جنہاں دے باپ زندہ نے, جنہاں دیاں ماواں زندہ نے, اللہ ماں باپ دی قدر کرن دی توفیق عطا فرماؤ. اللہ جنہاں دے ماں باپ چلے گئے رب ارحمہما کما ربیانی صغیرا, اللہ انہاں تے رحم فرماؤ کیونکہ باپ مرے اوے سر نانگا ہووے اے تے ویر مرن اوے کنڈ خالی ماں مرے اوے محمد بخشاؤ ادے کون کرے رکھوالی. میرے نبی علیہ السلام نے اے نہیں سوچیا میں نوے کپڑے پائے ہوئے نے, میں صاف کپڑے پائے ہوئے نے. میرے نبی علیہ السلام نے اس بچے دی انگلی نو پکڑے آؤ. حضرت رسول اللہ سیدہ عائشہ رضی اللہ تعالی, محبت نہ پڑھو رضی اللہ تعالی. اے عبدالرفیع یزدانی صاحب دا موضوع لکھے ہے سیرت امہات المومنین, یعنی مومنہ دیاں ماواں دا ذکر. اللہ اکبر اللہ. میری گفتگو اندر دوسری بار امی عائشہ رضی اللہ تعالی, محبت نہ پڑھو یا رضی اللہ تعالی عنہا دا ذکر آیا ہے. میرا دل کر دے میں اپنی ماں دی شان اندر اشار پڑھاں. امی دی شان اندر اشار سننا چاہندے ہو نا؟ قرآن نے مومنہ دی ماں آکھے ہے. کنہ دی ماں آکھے ہے؟ اوے بولو مومنو ایڈے ٹلے مومن نہیں ہوندے. کنہ دی ماں آکھے ہے؟ مومنہ دی. جنہ دی ماں ادھر ہاتھ چوک کے زیارت کروانا. مومنہ دی ماں آکھے ہے. اللہ اکبر اللہ. تو ہے خاتون جنت کی ماں عائشہ, تجھ سا دنیا میں کوئی کہاں عائشہ, تیری پاکیزگی اور تقدیس کا خود گواہ خالق کے دو جہاں عائشہ. سورہ نور میں جس کا ہے تذکرہ ہے اسی نور کی کہکشاں عائشہ. خود خدا نے یہ قرآن میں فرما دیا تم سبھی مومنوں کی ہے, اور جنہ دی ماں محبت نہ بولو تم سبھی مومنوں کی ہے ماں عائشہ. کسی شاعر نے بڑا ہی پیارا نقشہ کھینچا. حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا دی شان اندر تیرے مقدر اے امی عائشہ, تیرے مقدر اے امی عائشہ, تیرے مقدر اے امی عائشہ, نبی کا مدفن بنا گا تیرا گھر. تیرے مقدر اے امی عائشہ, تیرے مقدر اے امی
ایشا نبی کا مدفن بنا گا تیرا گھر تیرے ہی بستر تیرے ہی بستر تیرے ہی بستر پہ آیا قرآن تیرے ہی بستر پہ آیا قرآن نصیب تیرا ہے سب سے بڑھ کر اے امی عائشہ لگی جو تہمت جناب مریم کے ان کے بچے نے دی گواہی جناب مریم دا ذکر سن رہے سنا لگی جو تہمت جناب مریم پہ ان کے بچے نے دی گواہی تمہاری خاطر اے امی عائشہ ہاں خود خدا نے بھی دی صفائی ہاں خود خدا نے بھی دی صفائی وکیل تیرا وکیل تیرا وکیل تیرا بنا ہے قرآن وکیل تیرا بنا ہے قرآن نہ ثانی تیرا نہ کوئی غم سر اے امی عائشہ کیوں جی ماں عائشہ دا مقابلہ اور کوئی ماں بھی کر سکتی توجہ کرنا حضرت محمد الرسول اللہ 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 میں قربان جاواں حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت عائشہ دے حجرے دے اندر لے کے آئے جس حجرے نو رب کائنات نے جنت دا ٹکڑا کھیاؤ ماں بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ حضرت رسول اللہ اندر داخل ہوئے بچہ بھی نال آیا آقا کائنات فرمان دینی عائشہ اس بچے نو غسل کروا دے وہ اس بچے نو حسن و حسین دے کپڑے پہنا دے وہ اللہ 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 میں قربان جاواں مسلمانوں آخری گلہ صرف چاند منٹ دیاں گزارشاں میرے وال غور کرنا حضرت رسول اللہ نے بچے نو غسل کروایا کپڑے پہنوا کے میرے نبی نے نبوت والے موڈیاں تے اٹھایا میرے نبی علیہ السلام اس بچے نو موڈیاں تے بٹھا کے عیدگاہ دے اندر لے کے آ رہے نے لوگوں صحابہ میرے نبی دا عیدگاہ دے اندر انتظار پہ کر دینے حضرت رسول اللہ آ گئے حضرت رسول اللہ آ گئے حضرت رسول اللہ آ گئے صحابی پوچھ دینے سونیا کتھے رہ گئے سو اللہ دے نبی جی یہ بچہ کون ہے میرے نبی نے بول کے فرمایا صحابیو اے بچہ میں محمد دا بچہ ہے صلی اللہ علیہ وسلم صحابہ اکرام فرمان دینے سونیا سانو پتہ ہے رب کائنات نے بیٹے دی نعمت کلوں میں روم رکھے آؤ اللہ نے بیٹے دے کے واپس لے لے اللہ دے نبی جی یہ بچہ کون ہے میرے نبی علیہ السلام نے فرمایا صحابیو اے بچہ یتیم ہے میں محمد بھی یتیمہ میں یتیمہ نل پیار کرن دا حکم دے رہا ماں او نگے بو سونے رب دا حضرت محمد الرسول اللہ او محبوب سونے رب دا اید شافی روز حشر دا اللہم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمد الوسيلة والفضيلة او نغبو سونے رب دا ابد شافی روز حشر دا آپ یتیم ماتائی او دے حق سرے دے دردہ
رب کائنات نے میرے نبی صلی اللہ علیہ وسلم دی شان دا ذکر فرمایا اللہ کریم دے قرآن دی آخری سماعت فرمانا رب کائنات نے میرے نبی دے مبشر ہون دا ذکر فرمایا میرے نبی دے نذیر ہون دا ذکر فرمایا میرے نبی دے داعیان اللہ ہون دا ذکر فرمایا اللہ کریم نے فرمایا یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا اللہ نبی پاک دی ذات نال اور آپ علیہ السلام دی بات نال محبت کرن دی توفیق عطا فرما اللہ جو بیان کیتا ہے میرے سمیت صحیح معنی دے اندر اللہ سانو سارے انہوں سے عمل دی بھی توفیق عطا فرما اللہ جنہ دیاں ماواں مر گئیاں نے اللہ انہوں دیاں قبرانو جنت دے بغیچے بنا میرے شیخ محترم میرے استاد محترم مولانا نعیم الرحمن شیخ بری حافظہ اللہ تعالی متعان اللہ بطولی حیاتی ہی دی امی جان اس دنیا جہان تو چلیاں گئیاں نے دعا فرماو اللہ تو انہوں تڑی عزت دا واسطہ ساڑی امی جان دی قبر نو جنت دا بغیچہ بنا ایڈیاں گوڑیاں جگ تے چھاواں لب دیاں نہیں ایڈیاں گوڑیاں جگ تے چھاواں لب دیاں نہیں ٹر جاون ایک بار تے ماواں لب دیاں نہیں ٹر جاون ایک بار تے ماواں لب دیاں نہیں پتر پاویں سارے جہان تو مندے نے ماواں آکھن سارے جگ تو چنگے نے پتر پاویں سارے جہان تو مندے نے ماواں آکھن سارے جگ تو چنگے نے ہور کسے تو انج وفاواں لب دیاں نہیں ہور کسے تو انج وفاواں لب دیاں نہیں ٹر جاون ایک بار تے ماواں لب دیاں نہیں ٹر جاون ایک بار تے ماواں لب دیاں نہیں ماں دا یارو انت وچھوڑا سینائے آپ ڈگنا آپ اٹھنا پینا ہے ماں دا یارو انت وچھوڑا سینائے آپ ڈگنا آپ اٹھنا پینا ہے بسم اللہ پت بسم اللہ دیاں پھر صداواں لب دیاں نہیں بسم اللہ پت بسم اللہ دیاں پھر صداواں لب دیاں نہیں ٹر جاون ایک بار تے ماواں لب دیاں نہیں ٹر جاون ایک بار تے ماواں لب دیاں نہیں منہ چوں مندہ بول جے نکلے ٹوک دیاں چنگی ماڑی تھاواں تو ماواں روک دیاں مفت چویڈیاں نیک سلاواں لب دیاں نہیں مفت چویڈیاں نیک سلاواں لب دیاں نہیں ٹر
ਜਾਵਣ ਇੱਕ ਵਾਰ ਤੇ ਮਾਵਾਂ ਲੱਭਦੀਆਂ ਨਹੀਂ ਕੰਮ ਇੱਕ ਦੋਸਤਾ ਆਖਾਂ ਗੌਰ ਤੂੰ ਕਰ ਜਾਵੀਂ ਕਿਤੇ ਮਾਂ ਦੇ ਮਰਨ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਮਰ ਜਾਵੀਂ ਕਿਉਂ ਮਾਂ ਜੇ ਮਰ ਜਾਏ ਫਿਰ ਮਰਨ ਨੂੰ ਥਾਵਾਂ ਲੱਭਦੀਆਂ ਨਹੀਂ ਮਾਂ ਜੇ ਮਰ ਜਾਏ ਫਿਰ ਮਰਨ ਨੂੰ ਥਾਵਾਂ ਲੱਭਦੀਆਂ ਨਹੀਂ ਟੁਰ ਜਾਵਣ ਇੱਕ ਵਾਰ ਤੇ ਮਾਵਾਂ ਲੱਭਦੀਆਂ ਨਹੀਂ ਟੁਰ ਜਾਵਣ ਇੱਕ ਵਾਰ ਤੇ ਮਾਵਾਂ شیر پنجاب مولانا منظور احمد صاحب اپنی امی جان نال بڑی محبت کر دے چاند اشار پڑھے تے خدا دی قسمیں ہچکیاں لے لے کے رو کے پڑھے نہیں جا رہے یوٹیوب تے اشار موجود نے مولانا نے چاند اشار اور پڑھے نہیں جا رہے کئی منٹ گزر گئے مولانا ممبر تے کھڑے نے ہچکیاں لے لے کے پڑھے نے ہچکیاں لے لے کے اللہ اکبر اللہ ماں نال بڑا ہی پیار کر دے سن دیکھ لو اللہ کریم نے پوری دنیا تے عزتاں عطا فرمائیاں نے اللہ سانو ایمان المحبت کرن دی توفیق عطا فرما مولانا پڑھ دے نے روٹی کھا دیئے کہ نہیں صرف ماں پوچھ دی روٹی کھا دیئے کہ نہیں حقیقت خدا دی قسمیں روٹی کھا دیئے کہ نہیں صرف ماں پوچھ دی کنے ڈالر تو کمائے سارا کار پوچھدا روٹی کھا دیئے کہ نہیں صرف ماں پوچھ دی کنے ڈالر تو کمائے سارا کار پوچھدا میں رسدا تے مینوں سی مناندی میری ماں میں رسدا تے مینوں سی مناندی میری ماں باقی میرے نال میرا جسے کر رسدا اللہ جنہ دیا ماما سلامت دے دعا لین دی توفیق عطا فرما وآخر دعوانا الحمدللہ رب